کن لا کے سنیاں سونے نے ارزاں دکھڑے سنا کہ مزہ آیا گیا کن لا کے سنیاں ماہی نے ارزاں دکھڑے سنا کہ مزہ آیا گیا اے کن لا کے سنیا ماہی نے ارزاں دکھڑے سنا کہ مزہ آیا گیا او کن لا کے سنیا سونے نے ارزاں دکھڑے سنا کے مزہ آیا گیا اور خدا دی قسم او خیرات پائی میرے مصطفیٰ نے کہ چولی پھیلا کہ مزہ آ گیا جنوں مزہ آیا ہاتھ کھڑا کر کے او خیرات پائی او خیرات پائی میرے مصطفیٰ نے چولی پھیلا کہ مزہ آ گیا اے او خیرات پائی میرے مصطفیٰ نے چولی پھیلا کہ مزہ آ گیا اے اور دائی حلیمہ رضی اللہ تعالیٰ عنہا کی عرض کر دیا نے اے چانن ہوئے میرے آلے دوالے گھر وچ کدی وی میں دیوے نہیں با او چانن ہوئے میرے آلے دوالے گھر وچ کدی وی میں دیوے نہیں بالے اے سکھیاں نو آکھے اے گو حلیمہ کی محمد لیا کہ مزہ آیا گیا اے سکھیاں نو آکھے اے گو حلیمہ محمد لیا کہ مزہ آیا گیا اور میری کلے دی گل نہیں قبلہ چشتی صاحب دی رضوی صاحب دی تے ہر قادری دی ہر نقش بندی دی جتھے بھی جڑا مرید ہے میں یقین نہ کہنا ہر آقا دے غلام دے دل دی گل کرن لگا کہ جدوں دیاں پھڑیاں نے سونے نے ڈورا نہ رہیاں نے تھوڑا نہ پئیاں نے لوڑا سجا چوکے شکرانے دے طور تے جدوں دیاں پھڑیاں جدوں دیاں پھڑیاں جدوں دیاں پھڑیاں نے سونے نے ڈورا نہ دیاں نے تھوڑا نہ پئیاں نے لوڑا بھول گئے نے کی تے غزلاں دے چسکے او دے گیت گا کہ مزہ آ گیا اے بھول گئے نے گیتا تے غزلاں دے چسکے او دے گیت گا کہ مزہ آ گیا بڑا خاص شعر
جدوں سرکار حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے کار آئے ڈاچی روکی سارے واقعے دا تانو پتا ہے بس اے شیر توجہ نہ اے ایوب آکھن سرداراں نو جا کے او ڈاچی کھلو گئی میرے بھوئے آکے سبحان اللہ ڈاچی کھلو گئی میرے بھوئے آکے اور اگیوں کوئی بڑی گل نہیں کی تھی پھر عاجزی انکساری ہے کی بڑا مان رکھے غریباں دے آقا دونوں ہاتھ اٹھا کے بڑا مان رکھے بڑا مان رکھے نعرہ رسالت بڑا مان رکھے بڑا مان رکھے غریباں دے آقا اے کلی سجا کے مزا آ گیا اے بڑا مان رکھے اور سید محفل سونی سجا کے دبئی چ بیٹھے یہی کہہ رہے نے ہاتھ چوکے کوزرا بڑا مان رکھے بڑا مان رکھے غریباں دے آقا اے محفل سجا کے مزا آ گیا میں اکبر تے اصغر اللہ وی پاوے کوہائے پاوے شیر غازی دے بازو کٹا سید بیٹھے نے انہاں تو دعا لین لی یہ شیر ہے میں اکبر تے اصغر وی پاوے کوہائے پاوے شیر غازی دے بازو کٹا مگر جیڑ کیتے سوا دے میں نانا او وعدے نبھا کے مزا آ گیا اے مگر جیڑ کیتے سوا دے میں نانا او وعدے نبھا کے مزا آ گیا اے کن لا کے سنیا ماگی نے ارزاں تے دکھڑے سنا کے مزا آ گیا حضور دے نعرے لانا لا مر کے قبر چ چلا گیا ہن آخری شیر قبر چ جا کے پڑھ رہے ہیں حضور دے نعرے لانا لا مر گیا کوئی خطیب آیا کوئی نقیب آیا کوئی نعت خاں ہر کسی نے کیا او جدو مرے گا جنہاں دے نعرے لانا ہے انہاں نے آنا ہے ہن مر کے قبر چ چلا گیا چار شیر پانچ شیر ایتھے پڑھے آخری شیر اتھوں پڑھیا سبحان اللہ جو انہیں پڑھیا او دا ساتھ دینا ہے دونوں ہاتھ چکے او کی کہندا ہے قبر چ ہاں زیارت بھی ہو گئی او قبر چ جا کے کہہ رہے ہیں دونوں ہاتھ چھوڑ کے کہو زیارت بھی ہو گئی زیارت بھی ہو گئی زیارت بھی ہو گئی زیارت بھی ہو گئی تے راحت بھی ہو گئی اکھیاں دی نالے تلاوت بھی ہو ایک ہور میسج دیتا انہیں کی شاکر سا ایوے مرن کو لو ڈر دے او قبر وچ تے آ کے مزا آیا گیا اے شاکر سا ایوے
مر کو ڈر دے ڈر دے قبر وچ تے آ کے مزہ آیا گیا اے کان لا کے سنیا سونے نے ارزاں دکھڑے سنا کے مزہ آیا گیا اے